اتوں وی سانگا اے تے بھرا اے، سارے سانگے رل گئے۔ بلکہ مینوں اک لطیفہ یاد آیا جی، سب توں پہلے ایہہ کرونا وائرس دا دور آیا نا، تے ہر کم تے اثر پیا اے۔ اوہ ہک خان صاحب شودا بڑا غریب ہو گیا، پروگرام تاں ہا کوئی نہ۔ اچھا، کیا بات ہے۔ خان صاحب بھکھے ہو گئے تے بھکھ دے مارے ہوئے انہاں کاروبار شروع کر دتا پھلاں دا۔ مختلف ویلاں پئیاں تے پہلی سٹے گاہک، بڑی وڈی گڈی توں نا دو سوانی مرد، جوڑا نواں نواں لتھا۔ آمدیاں انہاں پچھیا جی، ایہہ سانوں کوئی وکھاؤ نا کہ ایہہ کیہڑی ویل ہے؟ اس آکھیا جی، ایہہ گلاب دی ویل ہے۔ اس آکھیا ایہہ؟ اس آکھیا چمیلی دی ویل ہے۔ اس آکھیا ایہہ؟ اس آکھیا کنول دی ویل ہے۔ ہن اگلی ویل the Khan صاحب نوں کوئی نہ پتا۔ اس آکھیا ایہہ کیہدی ویل ہے؟ جٹ او سوچیا، اس آکھیا ایہہ سہرے گانے والے دی ویل ہے۔ ایہہ ساڈی واسطے جی اج سہرے گانے والے دی ویل۔ پیر علی بہادر شاہ شیرازی ساڈے کول تشریف فرما ہن، کنڈ تے پیر مظہر شاہ سپیشل شفقت کیتی ہے، جملہ شیرازی بادشاہ۔ بھائی جان، بالکل مختصر حاضری، جتنی تساں برداشت کیتی، ٹائم وی ضائع ہو گیا ہے۔ ابتدا اج دی رات دے حوالے نال، میرے اللہ، میرے الفاظ کو وہ فکر عطا کر، میری قسمت کو سنورنے کا قرینہ آئے۔ جملہ استاد شعراء توں اجازت لیندے، جناب فیض صاحب، مہر الطاف بروانہ صاحب۔ میرے اللہ، میرے الفاظ کو وہ فکر عطا کر، میری قسمت کو سنورنے کا قرینہ آئے۔ ایسا عاقب ہو تصور میں تغیر پیدا، آنکھیں موندوں تو نگاہوں میں مدینہ آئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میری واسطے داد بڑی ہے۔ او جیویں بابا پیا آہدا نا، میں چھپر تے نہیں چائی کھلے۔ او چھپر والی داد ہوندی وی نہیں۔ برکت پیسی جی۔ بسم اللہ جی۔ میرے مرشد پاک سلامت رہو۔ اے شیرازیاں بادشاہاں دے تے نیکوکاریاں پیراں دے پیسے نیں۔ میری واسطے کروڑاں دی تعداد وچ جی، اللہ تہانوں سلامت رکھے۔ تے قائد اعظم دی بے حرمتی میں اونج کدی نہیں کیتی تے سیداں دے پیسے۔ بسم اللہ جی۔ سائیں، ہک چومصرعہ جناب دی نذر کریندا پیاں کہ تیرے جتنا نہ سہی، بخت اپنا تے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ جیو سائیں۔ تیرے جتنا نہ سہی، او بخت اپنا تے ہے۔ کہیں توں عاقب ادھارا تاں کوئی نہیں لیا۔ اے سخن میتھے ہے میرے رب دی عطا، کہیں دے فن توں اتارا تاں کوئی نہیں لیا۔ بسم اللہ مرشد زادہ، اے سخن میتھے ہے میرے رب دی عطا، کہیں دے فن توں اتارا تاں کوئی نہیں لیا۔ اور بھائی شراز بھٹو صاحب خصوصاً توجہ، شعراء کرام، حیدر بھائی، کہ کوڑ تیرا زمانے تے چلیا ودا اے، کوڑ تیرا زمانے تے چلیا ودا اے، وقتی شہرت دی ٹینگر نہ مینوں وکھا۔ اوئے اپنے دل تے بنایا اے میں دنیا تے ناں، کہیں دے ناں دا سہارا تے کوئی نہیں لیا۔ بہت شکریہ قبلہ۔ کیا بات، کیا بات ہے۔ بھائی رجب لال صاحب، میرے بہت ہی پیارے عزیز ضیغم فریدی صاحب، پتہ نہیں بابے نوں کدے لے کے آئی۔ تے آؤ، چاہ وی آ گئی نے، مارکا مبارک ہووے، چاہ وی آ گئی ہے۔ سارے دکھاں توں چاہ گیا ہو۔ تے بابا تیری چاہ نوں پچھوں نکلے آ گیا۔ اچھا۔ اے سچ پچھو تاں تہاڈی کوئی ہے وچ دراڑ۔ نہیں، نہیں، میرا نکا ویر ہے۔ بسم اللہ جی، سدا سلامت رہو۔ اے چاہ دے ورتیندیاں تائیں مٹھے مٹھے دو ترے شعر۔ جی نا، میں نالے نالے پیساں، اے کیہڑی گل ہے؟ ہاں، میں تیری نوکری واسطے، بھراواں دی نوکری واسطے۔ سائیں، سکدے دل نوں قرار دتا کر۔ سکدے دل نوں قرار دتا کر، دس کے اکھیاں نوں ٹھار دتا کر۔ بسم اللہ جی۔ حضور بہت شکریہ۔ سکدے دل نوں قرار دتا کر، پچھلے بھرا، دس کے اکھیاں نوں ٹھار دتا کر۔ اور جے توں چاہنا ہے جہان تے عزت، بڑا وڈا کلیہ دسیندا پیا قبلہ۔ جے توں چاہنا ہے جہان تے عزت، آپوں نیویں نوں پیار دتا کر۔ بہت شکریہ قبلہ، بہت مہربانی۔ جے توں چاہنا ہے، عاقب شاہ جی، جے توں چاہنا ہے جہان تے، بسم اللہ کراں۔ سائیں، جے توں چاہنا ہے جہان تے عزت، آپوں نیویں نوں پیار دتا کر۔ اور بھائی اکمل، جملہ شعراء کرام شعر تے توجہ کرنی ہے کہ لوتھ ساری نہ سٹ کٹھوڑی تے۔ لوچ ساری نہ سٹ کٹھوڑی تے۔ اوئے کجھ توں پیراں تے بار دتا کر۔ پیراں تے بار دتا کر۔ کیا بات، کیا بات۔ لوچ ساری نہ سٹ، نرول غزل دی گل ہوندی پئی ہے نا۔ لوچ ساری نہ سٹ کٹھوڑی تے، کجھ توں پیراں تے بار دتا کر۔ اور شعر ویکھنا فیض صاحب کہ میرا پچھیا سوں، ہوش کر قاصد۔ میرا پچھیا سوں، ہوش کر قاصد۔ ہوش کر قاصد۔ اے کوڑ کولوں نہ مار دتا۔ ہاں، واہ، واہ، واہ۔ بسم اللہ جی، سدا سلامت رہو۔ واہ، واہ، واہ۔ بسم اللہ جی۔ جی، سدا، بسم اللہ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ واہ جی واہ۔ بسم اللہ، اے مڑ میرے نال بندہ اج کوئی نہیں، میں اینوں چننے پونے۔ میں آہنا تے یقین ہے کٹھے ٹریج رکھ چھوڑو۔ نہیں، میں چنساں، ادھو ادھ کر۔ اچھا، ادھو ادھ کر۔ بسم اللہ جی، بندہ لبھ گیا جی۔ سائیں دوہڑا، کیونکہ اے نکے بھرا دوہڑا کرن بیٹھے نے تے ہک دوئے نوں اسی شاعری تے بڑی سنیندے رہنے آں۔ بسم اللہ کراں جی، سدا سلامت رہو۔ فوٹو میں کہ پکا منہ کر کے چھکا رہی ہوں۔ پڑھدے پئے عجیب جیہا۔ سلامت رہو جی۔ جی۔ استاد محترم، کیا بات ہے۔ ہاں، صحیح گل۔ ایہہ تھمب نیل واسطے فوٹو بندا پیا ہے۔ او اگلے ندیم وٹو وار غلط فائدہ نہ اٹھائن۔ اسی پسینہ اکھیں توں بھنجیندے کتی ہوئی ہے، دھمی او تھمب نیل تے لکھی کھلوندا ہے، ایسا کیا ہوا عاقب سدیانوی شعر پڑھتے ہوئے رو پڑے؟ میں کہیا بڑا کوئی گھر دی گل یاد آ گئی ہوگی شاید۔ جی بسم اللہ۔ سائیں دوہڑا، توجہ کرنی ہے، گپ شپ وی نال نال، چاہ دا وی آئی۔ آئے، ٹی وی والے وانگوں چاہ وی چلدی۔ اج اپنا مشاعرہ، کوئی رولا نہیں، اتھے پہلا مشاعرہ ہویا تے میری دعا ہے ملنگ دی، اگلی ویری شیراں دیاں بادشاہ محبت کیتی تے اے مشاعرہ وڈا مشاعرہ ہوسی۔ اے پہلی کوشش آ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے پیراں فقیراں دیاں رونقاں رل کے بناونیاں ہوندیاں۔ جی بسم اللہ۔ سائیں دوہڑا جناب دی نذر پیا کرینا کہ اساں عاقب، اور فخر دی گل ہے بشیر فیض صاحب اور دوہڑے دا بے تاج بادشاہ مہر الطاف بھروانہ سٹیج تے جلوہ افروز ہن کہ اساں عاقب توڑ دا سنگ رکھیا ہے، ڈنگ دکھن دا ول نہیں آیا۔ اے بھائی میرے نکے ویر اکمل شیر واسطے۔ بھائی اکمل، اساں عاقب توڑ دا سنگ رکھیا۔ بسم اللہ حضور۔ سدا آباد رہو۔ اساں عاقب توڑ دا سنگ رکھیا ہے، ڈنگ دھکن دا ول نہیں آیا۔ مرشد پیر علی بہادر شاہ شیرازی صاحب، اساں عاقب توڑ دا سنگ رکھیا ہے، ڈنگ دھکن دا ول نہیں آیا۔ سجناں دے بھار ڈلاندے توں سر چھکن دا ول نہیں آیا۔ تے پکھی واس مزاج آئیں، پکھی واس مزاج آئیں، ہک جا تے سانوں ٹکن دا ول نہیں آیا۔ او بھل کائی نائی اپنی قیمت دی، بس وکن دا ول نہیں آیا۔ بسم اللہ جی، جیہڑے ہتھ ودھا کے داد دیندے پئین، مولا ہتھ کہیں کمینے دے محتاج نہ کرے۔ سرکار دی ڈیوٹی چ جیہڑی، بسم اللہ جی۔ کیا بات، کیا بات۔ بہت شکریہ۔ میں اتھوں جناب، اتھے ہی۔ جی بسم اللہ۔ قبلہ دا حکم ہے کہ جداں اے ہن تساں بھراواں واسطے میرا گرمی، گرمی۔ آ سردی چ پہلی واری چادر لتھی نے۔ تھوڑے بندے کن تے سید بیٹھے نے تے تسی بھرا بیٹھے ہو، میری واسطے ہزاراں دا مجمع ہے۔ جے کدے دمی ویڈیو ویکھ لیا ہے، کمی محسوس ہووے میری محنت وچ تاں آکھیا ہے چا۔ بھائی جان، جداں عاقب ٹیک توں دے نہیں ہو سکدا، سکی دھیر نوں میں کی کرنا۔ بسم اللہ جی، ہن جیہڑے انجے ٹھرے بیٹھے ہو، تھوڑا جیہا نا، ڈھیر داد نہیں دیونی، انجے اپنے سوہنے سوہنے ہوٹھاں نوں حرکت دیونی ہے، محسوس ہووے کہ سارے بھرا اپنی مرضی توں بیٹھے۔ جی بسم اللہ، جداں عاقب ٹیک توں دے نہیں ہو سکدا، سکی دھیر نوں میں کی کرنا ہے؟ تیرے خواب رقیب دے حق اچ ہن، تعبیر نوں میں کی کرنا ہے؟ تے رکھ اپنے کول دلاسیاں دی جاگیر نوں میں کی کرنا ہے؟ او جداں رہی نہیں ساہ، تائے پئی ای تصویر نوں میں کی کرنا ہے؟